شیخ صاحب ادریس تچار صدی دے جن دے دے موسی شیخ صاحب ادریس تچار صدی دے خائص دمند دیو بند ثانی حقانی دے جن دے دے موسی شیخ صاحب ادریس تچار صدی دے جن دے دے موسی شیخ صاحب ادریس تچار صدی دے انیس احمد مولانا اے فرزند نور چشمان دے زندے دے اسی بل فرزن ڈاکٹر صاحب سلمان دے شیخ صاحب لا تن زمان گا مفتی حسن جان دے بل شیخ محمد فقیر صاحب یو گل دا گلستان دے ہم فضل امین شام دا نظم و ترجمان دے خادم خاص با استای ما عبدالقیوم جان دے خادم خاص با استای ما عبدالقیوم جان دے دا ٹول دا تعریف وڑ دی دا ٹول دا تعریف وڑ دی خو خادم خو مزڑگی دے جوندے دے اسی شیخ صاحب ادریس پرچار صدی دے جوندے دے اسی شیخ صاحب ادریس پرچار صدی دے خائص زمند دیوبند ثانی حقانی دے جوندے دے اسی شیخ صاحب ادریس پرچار صدی دے جوندے دے اسی شیخ صاحب ادریس پرچار صدی دے سراج الحق سراج استان کلا پر کی گی بشیر سے تو نکل کوی قلم بد ادری گی بداغ سے ہستے خو کتاب نہ ہوں